نہ کرنی ہے اسلام کی ہے مولا حسین سنو مولا حسین اسلام دا پرچم بلند کرنا چاہندے نے یزید سٹنا چاہندا ہے کار کار اذان دا حکم مولا حسین دینا چاہندے نے یزید مٹانا چاہندا ہے مولا حسین حق کہنا چاہندے نے یزید جھوٹ کہندا ہے یزید برائی پھیلانا چاہندا ہے حسین نیکی نو پھیلانا چاہندا ہے آئیو مسلمان بھائیو تہاڈے فرمایا نے میرے ملت دے نوجوانو اکو ہی شرط سی آن رہ جائے یا شان رہ جائے لٹی جائے جو حسین دی بس زندہ نے دادی نے اسلام رہ جائے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جس دیکھو ہے بے قرار معلوم ہوتا ہے تین دن دے تر آئے سید آیا سب دیا کچھ زبان پھر بھی ود ود جانا دیتی میرے شیر کا دی جمانا کلا نال تے ہر کوئی لائی پھر دے لگ توڑنی پوڑیاں یکیاں نے سکھائی اتے مکھن پپوڑا حسین دائی کام دس محرم دا جنے آیا ہے آقا حسین نے فرمایا ہے نزین پھینا آج تیرے ویر دے وعدے دا ٹیم آیا ہے تیرے ویر دا ٹیم آ گیا ہے نانے نے جنہاں بھی پیار کیتا ہے آج پیار دا بدلہ دے گے جاوانا اے لوکو حسین نے تن من تن ہر چیز قربان کر چھڑیے آقا حسین نے فرمایا آقا حسین نے فرمایا آقا حسین نے فرمایا آقا حسین نے فرمایا آپ نے فرمایا نہیں بینا آج میں ایک دی ثقافت کر کے جواب قیامت تک کسی نے بھی ایک دی ثقافت نہ کی دی ہوئے گی لیکن یاد رکھے آنے آقا حسین نے ایک دی ثقافت کرنی ہے شہادت دے کے جانی ہے آج لوگوں نے سبق دینا ہے لوگوں قیامت تک نہ کسی نے اجدی ثقافت کی تھی ہوئے گی نہ کسی نے اجدی قربانی دی تھی ہوئے گی علی لالی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دے تو عید قرار معلوم ہوتا ہے بی بی زینب کو لائن اگینی زینب آج آخری واری دی ملاقاتی تے بی بی زینب میرا ایمان ہے میرا وجدان آنگا ہے میرا ایمان آنگا ہے آپ نے فرمایا یا میں گا آپ نے آگیا میں گا شاللہ مرن نویر کسے دے نگار دنانیا بینا جس بینا دویر نہ کوئی اس دنیا ہوتے پردیس میں بابر تپترہ لئی جاگیرا چھپ رہنا وہ کچھ کہنا نا اتیاں دیاں تقدیرا آقا حسین سج گینے آقا حسین تیار ہو گینے خیمے دی اندر مل رہنے کدی بی بی شہر بانا دے خیمے دی اندر آ جانے بی بی شہر بانا حد بن دی آنے آدیاں نے آقا حسین آقا حسین دنیا تے میں تھوڑی سو جازا دنیا تے میں تھوڑی اہلی آزا دنیا تے میں تھوڑی بیوی سا اگر خدمت دی اندر اگر عدب دی اندر احترام دی اندر حکم دی اندر اگر کوئی کمی پیچھی رہ گئی ہو میں منو معاف کر آجے منو معاف کر آجے آپ نے فرمایا شہر بانا نہیں نہیں تیرے تے حسین بھی را دیئے نانا مصطفیٰ بھی راضی ہے تیرے تیر شوالا خدا بھی راضی ہے آقا حسین تن من تن کدی سکینہ نو میرے لے کدی خیمے دے اندر امام سجاد آنے نے زیادہ سجدے کرنے والا سدہ نام امام زین العابدین ہے میرے امام نے عبادت دا حق ادا کیتا تامی عابدین آدینے اسی حسین نو منن والے ہوئیاں جڑے نماز بھی پڑھ دے ہوئیے قرآن بھی پڑھ دے ہوئیے ساری ساری رات اگر محفل کر لئیے نماز نہیں پڑھ دے تے مرشد فائدہ ہی نہیں تے
تے جے اگر اسی نماز پڑھیے قرآن پڑھیے پھر پاکاں دا ذکر کریے اللہ جی پالاں دا ذکر کریے رب کعبہ دی قسم ہے پھر سانو لوکاں نوں دسن دی لوڑ نہیں پینی ساڈی عمل ساڈی عادات ساڈی حرکات لوکی ویکھ کے کہن گے انہاں دیاں داواں ویکھ کے واقعی حسینی آ رہے نے توجہ ہے کاش کے قدیم نے تقریر تے نہ لایا ہوندا تے پھر کی ہو گیا کوئی وزیر اعظم آ رہا کی ہو گیا توجہ کرو نبی دا فرمان ہو رہا ہے مولا حسین دا ذکر ہو رہا ہے جیڑا بھی آ رہا ہے مولا حسین دا ذکر تو بڑا تے نہیں ہو سکدا احمد بھائی ٹھیک ہے کہ نہیں اے نہیں ساڈیاں محفلاں فارمیٹیاں تاں تے روحانیت نہیں پیدا ہوندی تاں تے مرشد دعاواں نہیں ہوندیاں تلاوت اللہ تلاوت کردے رہندا قلب قلب مر جاندا اودوں اسی وضو کردے رہندے ہیں ہاں جی حالانکہ قرآن پڑھنا میرے نبی فرمایا میں تھوڑے دیر قرآن چھڑ گیا تو محمد دا فرمان چھڑ جانا میں قرآن چڑھ جانا اپنی آل چھڑ جانا کدی فرمایا تین چیزاں فرمائیاں فرمایا قرآن بھی چھڑ جانا آل بھی چھڑ جانا اپنی سنت بھی چھڑ جانا علامہ صاحب اے چیزیں پھر آئے امام زین العابدین دے کول آ گئے آخری جملہ سنو امام زین العابدین دے کول آئے نے آ کے عرض کیتی بابا جی بابو بڑھے بارے جوان پتر نے کی کردا ہے یا خدمت کردا ہے یا احترام کردا ہے میں چار پائی تے بیمار ہاں مولا حسین نے فرمایا نہیں بیٹا تیری خدمت بھی قبول ہو گئی ہے تیرا احترام بھی قبول ہو گیا ہے تیرا رتبہ بھی قبول ہو گیا ہے آپ نے فرمایا لوگوں اج میں لوگوں کو سبق دینا چاہنا ہاں آپ نے سبق دینا چاہنا ہاں آپ نے فرمایا نہیں بیٹا آکھیا ابا جی چاچو غازی ابا سلام دار گئے نہیں واپس نہیں آئے اونا محمد گئے واپس نہیں آئے اونا محمد گئے نہیں واپس نہیں آئے قاسم گئے نے واپس نہیں آئے اے لوکو علی بن سمان گئے نے ابو بکر بن علی گئے نہیں عمر بن علی گئے نہیں واپس نہیں آئے آکھیا بیٹا یاد رکھی جب تک اسلام دا نام زندہ رہے گا اونی دے